ساری زندگی سانو ترجمہ دس دے رہے ممبر و رسول تے بہ کے اے عشق تے فتوے نہیں ہوندے عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سو وہی جان دائی ہمت ہاریاں دا کم عشق نہ ہی کم شیر دلیر جوان دائی حضرت آدم علیہ السلام دے بارے کی کہندے رہے کہ نعوذ باللہ آدم علیہ السلام توبہ کی تھی رب نے انہوں نے معاف کر دیتا بابا جی فرماندے سن بندے بھی توبہ کریں تے نبی بھی توبہ کرے معافی انہوں نے بھی لبے ہونے نبی تے غیر نبی کوئی فرق تے ہوئے تو اسی ترجمہ ہی نہیں کر سکے بابا جی فرماندے سن داب علی دا مطلب پتہ کی ہے استاد صاحب فرماندے سن دا مطلب ہے کہ آدم علیہ السلام نے رب کی دعا منگی یا اللہ جڑے عرش دے تھلے تیرے محبوب دا نام لکھے ہیں نا اس نام دی برکت نال میرا مقام بدا دے یہ نہیں کیا بھی میری توبہ قبول کرنا فرمایا میرا مقام بدا دے میرا رتبہ بدا دے اللہ اکبر موسیٰ علیہ السلام دیوتے جدو رب دی تجلی ہے اس کی ترجمہ کیتا بھی موسیٰ علیہ السلام غش کھا کے ڈھیپ ہے بیہوش ہو گئے بابا جی فرمانے سے نبی غیر نبی فرق ہوئے بندہ بھی بیہوش ہوئے نبی بھی بیہوش ہوئے گل بڑھ دی نہیں بابا جی فرمانے سے اتنے ترجمہ یہ بڑھ دا ہے کہ موسیٰ علیہ السلام اپنے رب دے جلویں گم ہو گئے بس اسی گل اتنی کر دیا لیکن رضا نے ختم سخن نصیب کر دیا کہ خالق کا بندہ خلق آقا کہوں تجھے حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا اتھاں چپ دی جاہے علا کوئی نہیں سکدا ڈاڑھے علیسو عمل حبت تھی سن عمل حبت تھائے ہوئے ولا کوئی نہیں سکدا اساں نت محمد دیا ناتاں بڑے سوں اساں وانگ ناتاں بڑا کوئی نہیں سکدا مذاہب دے جھگڑے اساں چھوڑ بیٹھے پر محبت دے جھگڑا چھڑا کوئی نہیں سکدا حضور دے دین دی گل تے انج ہونی نہیں انج ہونی انشاءاللہ